کہ حفظ مراتب آمید اسامہ حسین سجھ یزید خواہ کی قرآن آدھا ایمان مندہ حسین سچے حسین پاک کے حفظ مراتب آمید اسامہ حسین سجھ یزید خواہ کے اور زمین کربل گوائیاں دیندی حسین صبران دا شہن شاہ وفاد پیکر عباس دسیا حسین سیدان دا بادشاہ مہربانی کا سمجھ مہربانی تھواری داد میرے واسطے نہیں ہے جو میں لکھنا ہوں کچھ دعا رہا ویری گوڈ یار بہت اچھے مہربانی کہ زمین کربل گوائیاں دیندی حسین صبران دا شہن شاہ وفاد پیکر عباس دسیا حسین سیدان دا بادشاہ اور زمین کربل خصوصی توجہ کہ زمین کربل قانون تیدا عجب دلاسا حسین دریاہ شاہ سمندر حسین پیاسا زمین کربل قانون پیدا عجب دلاسا حسین دریاہ شاہ سمندر حسین پیاسا اور حسین جہاں زمین تے آیا مکین کوئی نہیں حسین اتے اگر جو شاکی خدا دے اتے یقین کوئی نہیں اور فرشتے جائندی سواری آہن حسین انہاں تے سوار ہو گئے ہر زمانے دے کئی سکندر حسین سڈن زوار ہو گئے اور آخری شعر تے توجہ کہ علی دی پگڑی دا وارث ہویا مولا علی دی پگڑی دا وارث ہویا تے زہرہ آکھے جو چین میدہ نبی نبوت دی مہر اتے بہا کی آدھن درین میدہ بابے دی پگڑی دا وارث ہویا تے امڑی آدھی ہے چین میدہ نانا مہر نبوت اتے بہا کی آدھن درین میدہ اور انسانیت دا محسن ایو شبیر ہر ایک ضمیر اندر شبیر ہر ایک ضمیر اندر مثبت ہر ایک ضمیر آدھا ہے حسین میدائے حسین میدائے اور تھوڑی جی حاضری میں نے نوجوان بھائیوں واسطے کہ ہم سفر جو ہوئے مرضیاں دا منزل تائیں پت گھٹ سکتا ہی ہم سفر جو ہوئے مرضیاں دا استاد محترم ہم سفر جو ہوئے مرضیاں دا منزل تائیں پت گھٹ سکتا ہی کسے مخلص سجن دا پھوٹ ونجنا زندگی دا آت گھٹ سکتا ہی غرزاں تے ساحل ویترے نہیں سنگتاں دا پت قد گھٹ سکتا ہی غرزاں تے ساحل ویترے نہیں سنگتاں دا قد گھٹ سکتا ہی بد نسلہ سجن تا بی پی ہے کہیں بے نہیں بات گھٹ سکتا ہی واہ واہ کیا بات اور جدہ دل بر سامنے آندہ ہے سب روسے کاوڑی لوک میں دل نہیں حاجت ہوں دی نا دی بس ہاں ہاں ویک سر جھوک میں دل اور جعفری بھائی کچھ تلخ رویے سونے دے ہمیں جگر کلیجہ ٹوک میں دل جدہ جھنک کے ساحل ساڑ مارے لاب سیپ میں دل سا سوک میں دل اور سادہ سادہ محترم بھائی اکبر ہمارے دی نظر ہے کہ سادہ مرن فضول نہ جاتا کر تیرے نامے تھی کہ موئے ہاں سادہ مرن فضول نہ جاتا کر تیرے نامے تھی کے موئے ہاں تیری قاتل ظلف سیاہ دے وچ والٹی کے موئے ہاں اور سانو ساحل کوئی ارمان بھی نہیں سانو ساحل کوئی ارمان بھی نہیں ہتھو چان حسری کے موئے ہاں تیرے نال گزارے جھٹ پال وچ اساں زندگی جی کے موئے ہاں ایک نوم بند آخری چونکہ ٹائم مختصر ہے اس کے بعد اجازت کچھ کھریاں سچیاں سنگتاں وچ پھٹ گھتیے وٹھلیاں لوکاں کچھ کھریاں سنگتاں کھریاں سچیاں سنگتاں وچ پھٹ گھتیے وٹھلیاں لوکاں ہر دور اچ سانج تے حرف دیوایا کم ظرف تے نچلیاں لوکاں نیت سائل وفا تے کس گیا نو کیتا یاد ہے پچھلیاں لوکاں سانو عبرت نتی ہے توڑ نبھاون دی سنگتاں چو نکلیاں لوکاں واہ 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 آخری بند اس تو بعد اجازت کہ بے تکیاں دیتا ہڑ ترڑے ہونی تینو یاد دیوائیں کے واہ واہ بے تکیاں دیتا ہڑ ترڑے ہونی تینو یاد دیوائیں کے وات ہاسیاں نال گتی وینا میٹھے ظلم دی بدلی پھے کے وات ہاسیاں نال گتی وینا میٹھے ظلم دی بدلی پھے کے اور ہاتھ کڈن نبیدن بدیاں دے دھکا غرض دی پول تو دے کے چیت جڑن چویگن سانگیاں تھوں آجاداں ساحل ہے کے شاعر